والتنظر اس کل دی تیاری کر والتنظر نفس ما قدمت لغد اج لوگ تیرا استقبال کر دینے تے کل لوگ آکھنگے کل لوگ کھڑے ہونگے تے آکھنگے ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا لوگ نظر مارو نہ پیچھے کڈیاں ساڑیاں محبوب شخصیات آج سانو نظر نہیں آندیاں پئیاں کتے گئے مولانا سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ کتے گئے حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ کتے گئے مولانا مدن پوری رحمت اللہ علیہ کتے گئے مولانا محمد حسین شیخو پوری کتے گئے مولانا عبداللہ شیخو پوری کتے گئے قاری عبدالحفیظ فیصل آبادی ہاں دور دی گل نہ کریے اس ممبر دے وارث دے مالک کتے گئے حافظ اکبر جاوید رحمت اللہ علیہ 43 سال اللہ دا قرآن تو انو سنان والے آج نظر نہیں آندے پہ شاید 3-4 سال تے منو بھی ہو گئے اس ممبر تے پتہ نہیں اگلے رمضان اے ممبر ہوئے میں ہوا یا نہ ہوا اے مسجد ہوئے اے مسلح ہون تسی ہو یا نہ ہو ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا بات کل کی تھی محسوس ہوتا ہے یوں جیسے گزرے ہوئے ایک زمانہ ہوا اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ صدق اللہ العظیم۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگنت بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے عزیز بھائیوں، محسن بزرگوں اور دوستوں، قابل صد احترام معززات ماؤں اور بہنوں، انسان دی زندگی پانی دے اس بلبلے دی طرح ہے جو تھوڑی دیر واسطے پانی دے اتے نمودار ہوندا ہے اور پھر پل بھر دے اندر اس دا وجود ختم ہو جاندہ ہے۔ بلکہ اسی طرح جس طرح پانی دے بلبلے نو بقا نہیں، اسی اس بلبلے دی بقا تے وجود تے یقین نہیں رکھ دے، اسی طرح انسان دی زندگی دا بھی کوئی اعتبار نہیں کیتا جا سکدا۔ مرنا میں بھی ہے، مرنا تسی بھی ہے، ہر بندے نو موت آنی ہے۔ کس طرح آنی ہے، کس حال اندر آنی ہے، کس مقام تے آنی ہے، کی کردیاں آنی ہے، ایدہ صرف میرے اللہ نو ہی پتہ ہے، اللہ تو علاوہ کسے نو نہیں پتہ۔ اللہ کو دعا کرنی چاہیے دیئے، اللہ جتنی زندگی دیتی ہے زندگی بھی ایمان والی دے، موت آئے تے موت بھی اللہ سانو ایمان والی نصیب فرما چھڑے۔ انسان ساری زندگی اپنی دولت اور شہرت دے پیچھے دوڑدا رہندا ہے، ہر وقت اس کوشش اندر ہوندا ہے کہ دولت مل جائے، شہرت مل جائے، لیکن میرے بھائیوں جدو شہرت اور دولت ختم ہوتے آندی ہے کہ جھٹکا بھی نہیں لگدا، انسان نو پتہ بھی نہیں لگدا۔ اس واسطے میرے بھائیوں سب نالوں کامیاب اور بہترین انسان وہ ہے جو دنیا دے اندر زندگی گزار دیا ہویا اپنی آخرت دی فکر کردا ہے، اپنی موت نو یاد کردا ہے۔ دعا کرو اللہ سانو موت نو یاد رکھن دی توفیق نصیب فرمائے۔ اللہ نے اپنی پاک کتاب قرآن پاک دے اندر سانو بارہا مقام تے متنبع فرمایا ہے۔ اللہ نے سانو آگاہ فرمایا ہے، خبردار کیتا ہے کہ دنیا دے اندر بسنے والے انسانوں ایویں اپنی زندگی اندر بد مست ہو کے نہ پھرو، ایک وقت آنا ہے تواڈی روح نو تواڈے جسم تو جدا کر دیتا جانا ہے، کھچ کر کے۔ اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے نیک اور بد دی موت دا فرق بیان فرمایا۔ دعا فرماؤ اللہ موت آئے تے زبان تے کلمہ نصیب فرمائے۔ اس طرح ڈرو اللہ کولو، آخرت نو اس طرح یاد رکھو
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول صحابہ اکرام تشریف فرمانے، عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک بات دسو، ایک گل دسو۔ پوچھو میرے صحابہ کی پوچھنا چاہتے ہو؟ اللہ دے نبی جی جدو تواڈے کول بیٹھے ہوندے ہاں ساڈی کیفیت کچھ ہور ہوندی ہے، انج لگدا ہے جویں جنت تے جہنم ساڈے سامنے، لیکن محبوب جدو اٹھ کے جائیدا ہے تواڈے کولوں، کام اندر مصروف ہو جائیدا ہے، کاروبار اندر، دکان اندر، تے محبوب کیفیت وہ نہیں رہندی۔ میں کیا کردا؟ نبی پاک نے فرمایا انسان دی کیفیت ہمیشہ ایک جیسی نہیں رہندی۔ اے رمضان المبارک دا بابرکت مہینہ، بابرکت گھڑیاں، اے ساڈی کیفیت کچھ ہو رہے۔ اے مسجد آئے ہاں، اللہ دے سامنے بیٹھدا ہے بندہ، اپنی جبین نیاز نو اللہ دے سامنے جھکاندا ہے، انج لگدا ہے جویں بندہ رب نال گلاں کر، اور واقعتاً اسی اللہ نال گفتگو کر رہے ہوندے ہاں تے انسان دی کیفیت کچھ اور ہوندی ہے۔ تے جس طرح ہی اسی مسجد چوں باہر جاندے ہاں، رمضان ختم ہو جائے گا، کیفیت ساڈی بھی بدل جاندی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم، اور ہمیشہ یاد رکھیے اگر ساڈی کیفیت نماز والی یا رمضان والی ہمیشہ رہے، دکان تے بہ کے بھی ہوئے، کاروبار کردیاں بھی ہوئے، تے پھر بندہ کدی جھوٹ نہیں بولدا، بندہ کدی فراڈ نہیں کردا، بندہ کدی کسے نو دھوکھا دہی نہیں کردا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابہ انسان دی کیفیت ہمیشہ ایک جیسی نہیں رہندی۔ اگر تہاڈی کیفیت جیڑی میرے سامنے بہ کے ہوندی ہے، بازار اندر بھی ہوئے، دکان اندر بھی ہوئے، گھر اندر بھی ہوئے، تے اللہ دے نورانی ملائکہ تواڈے رستیاں چ کھڑے ہون تواڈے نال مصافحہ کرن واسطے۔ حضرات اس طرح زندگی گزاریے۔ اللہ دا قرآن اعلان کردہ ہے، آئیے ذرا قرآن پاک سماعت فرمائیے۔ میں انشاءاللہ الرحمن دو چیزاں تواڈے سامنے بیان کرنیاں نے، اور اگر بندہ انہاں دونوں چیزاں نو اپنے سامنے رکھ لے تے دنیا تے بھی کامیاب ہے، انشاءاللہ آخرت اندر بھی کامیاب ہو جائے گا۔ پہلے نمبر تے اللہ دا ڈر بندہ اپنے دل اندر رکھے، اور دوسرے نمبر تے اپنی کل والی زندگی نو سامنے رکھے، تے انسان کامیابی دی طرف گامزن ہو جاندہ ہے۔ آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمائیے۔ اللہ کو دعا ہے جو میں بیان کراں اللہ میرے سمیت تانوں سب نو مینوں عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ دا قرآن اعلان کردہ ہے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب اعلان فرما دیو، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان دا دعویٰ کرنے والو، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، اتقوا اللہ، اللہ کولوں ڈر جاؤ، اللہ کولوں ڈر جاؤ، اپنے دلان دے اندر اللہ دا ڈر پیدا کر لو۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، کوئی جوان تے تد بھی اللہ کولوں ڈرے، کوئی بڑا ہے تے تد بھی اللہ کولوں ڈرنا چاہیے، مرد تے اللہ کولوں ڈرے، عورت تے رب کولوں ڈرنا چاہیے۔ اج دا جوان چھپ چھپ کے شراباں پیندہ ہے، اج دا جوان چھپ کے گناہ کردہ ہے، چھپ کے زنا کردہ ہے۔ پوچھئے نا جوان تو چھپ کے کیوں شراب پیندہ ہے؟ مولانا اگر میں لوگاں دے سامنے شراب پیوانگا، اگر میں لوگاں دے سامنے زنا کرانگا، لوگ مینوں مارنگے، لوگ مینوں برا آکھنگے، آسمان تو آواز آندی ہے اور چھپ کے زنا کرن والے آپ، چھپ کے گناہ کرن والے آپ، اوے لوگاں کولوں تے چھپ سکدا ہے، جس ذات کولوں بندہ چھپ نہیں سکدا او دے کولوں کیوں نہیں ڈردا؟ جس ذات نے تینوں ہمیشہ اپنیاں نظران دے سامنے رکھے ہے،
او دے کولوں کیوں نہیں ڈردا چھپ کے گناہ عجیب گالے انہاں کولوں ڈر دے ہو جڑے ویکھ نہیں سکدے چھپے ہوئے نو دیکھ نہیں سکدے او دے کولوں نہیں ڈر لگدا جے دے کولوں بندہ چھپ ہی نہیں سکدا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اس رب کولوں ڈرو نا جیڑا دنے بھی ویکھ سکدا ہے جیڑا راتی بھی ویکھ سکدا ہے جیڑا بند کمرے اندر بھی ویکھن تے قادر ہے اس رب کولوں کیوں نہیں ڈر دے جیڑا پتھراں دیاں تہواں دے اندر کیڑیاں نو بھی ویکھ کے رزق دین والا ہے حضرت میں اس کر کے چھپ کے گناہ کردا واں شراب اس کر کے لوگ کے پیندا واں کہ پولیس والے ویکھ لین گے مینوں پکڑ کے لے جان گے اے دنیا دے اے چھوٹے جے محکمے دے پولیس والیاں کولوں ڈردا ہے تے اس رب کولوں کیوں نہیں ڈردا جے تے سامنے کالو جا کے کھڑیا ہونا ہے جس رب نے تینوں زندگی دیتی جس رب نے تینوں طاقت دیتی جس رب نے تینوں اولاد دیتی جس رب نے تینوں رزق دیتا او دے کولوں نہیں ڈردا دنیا دے پولیس والیاں کولوں ڈردا ہے یار او دے کولوں ڈرنا جے دے کولوں ڈرنا حق ہے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اللہ کولوں ڈریے اللہ کولوں ڈریے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے برگزیدہ سے آبی میرے پیغمبر دے محبوب سے آبی حضرت عبداللہ بن رواحہ اپنے گھر دے اندر بیٹھے نے اپنے کمرے دے اندر بیٹھے نے تے اچانک نہ حضرت عبداللہ بن رواحہ داڑا مار کے رونا شروع کر دیتا اچھی اچھی آواز نہ رونا شروع کر دیتا گھر والے کٹھے ہو گئے عبداللہ خیرے کیوں رون لگ پے ہو کوئی تکلیف آئیے کوئی پریشانی آئیے عبداللہ کس بات نے تینوں روائے ہے عبداللہ بن رواحہ فرما دینے بیماری تے چھوٹی جئی چیز ہے تکلیف تے چھوٹی جئی چیز ہے مینوں تے بڑی وڈی چیز نے روا دیتا ہے عبداللہ جی کیوں رو رہے ہو فرمایا مینوں میری موت یاد آ گئی ذکرت موتی ذکرت موتی ذکرت موتی مینوں میری موت یاد آ گئی میں کس منہ نہ اللہ دے سامنے یار کھڑا ہوواں گا اے فیصلہ بات دیا اے موت نو یاد کر کے رون والا او بندہ ہے جڑا نبی پاک دا صحابی ہے موت نو یاد کر کے رون والا ہوئے جنہیں اپنی نظرانہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیدار فرمایا ہے موت نو یاد کر کے رون والا ہوئے جدے متعلق اللہ دا قرآن اندہ ہے رضی اللہ عنہم ورضوان موت نو یاد کر کے او رو رہے ہیں جنہاں نو دنیا اندر اللہ نے جنت دے ٹکٹ پیغمبر دے حدوں عطا کر چھڑے ذکرت موتی ذکرت موتی فرمایا میری موت نے مینوں رلا دیتا ہے میری موت مینوں یاد آ گئی اس واسطے میں رونا شروع کر دیتا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے لوگو اللہ کولوں ڈر جاؤ اللہ کولوں ڈر جاؤ اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کر لو حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فجر دی نماز پڑھا رہنے دور خلافت حضرت عمر دا امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز پڑھانی شروع کی ہے تے قرآن پڑھ دیاں اس آیہ مبارکہ تے پہنچے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع حضرت عمر دیاں آنکھاں چو آنسو جاری ہو گئے اس آیت رک گئے اگے نہیں پڑھیا جا رہا آنسو نکل آئے نے تے کپ کپی جسم تے تاری ہو گئی ہے اے یار میرے پیغمبر دا خلیفہ ثانی حضرت عمر جنو رب کولو مانگ کے میرے پیغمبر نے لے آئے قرآن دی ایک آیت پڑھی
آئیے تے اکھاں چوں آنسو جاری نے اسی سارے 30 پارے پڑھ جاندے ہاں ساڈیاں اکھاں چوں ایک آنسو نہیں نکلدا اسی 30 پارے سن جاندے ہاں ساڈیاں اکھاں چوں تے ایک آنسو بھی نہیں نکلدا وجہ کی ہے سانو پتہ ہی نہیں قرآن کہندا کی ہے سانو پتہ ہی نہیں قرآن سمجھاندا کی ہے حضرت عمر پڑھدے نے ان عذاب ربک لواقع ایسے آیت روندیاں بے ہوش ہو کے گر جاندے نے صحابہ نے نماز مکمل کی تھی حضرت عمر نو اٹھایا گھر پہنچایا ایسے حالت دی اندر حضرت عمر بیمار ہو گئے اتنے بیمار ہوئے لوگ خبرگیری واسطے حضرت عمر دے کول جاندے تے لوگ گلاں کر دے یار انج لگ دے جویں عمر نے ہن بچنا ہی کوئی نہیں اللہ دا ڈر ان عذاب ربک لواقع عمر نو اتنا پریشان کیتا اس آیا نے یار یہ لوگ نے جڑے رب کولوں ڈرن والے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ لوگوں اللہ کو ڈر جاؤ ایمان والے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بہترین انسان ہوئے جڑا ہر ویلے موت نو یاد کردہ ہے بہترین بندہ دنیا دا ہوئے عقل مند انسان ہوئے جڑا ہر ویلے موت نو یاد رکھ دے ہر ویلے قیامت نو یاد رکھ دے ہر ویلے رب کو ڈرن والا بن کے رہندا ہے سب نالوں بہترین تے عقل مند انسان ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اللہ کو ڈر جاؤ اللہ کو ڈر جاؤ امام زین العابدین رحمت اللہ علیہ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے پوتے نے امام زین العابدین دا اصل نام علی بن حسین رحمت اللہ علیہ انہاں دے متعلق آندا ہے جدوں وضو کرن لگ دینا انج چہرہ انہاں دا زرد ہو جاندا جسم دے اندر کپ کپی تاری ہو جاندی تے جدوں امام زین العابدین مصلی تے آ کے کھڑے ہوندے نا تے آپ دا جسم کمبن لگ پیندا تے لوگ پوچھ دے امام صاحب کی گل ہے جدوں وضو کر دے ہو تے چہرے دا رنگ زیاہ ہو جاندہ ہے زرد ہو جاندہ ہے چہرے دا رنگ تے جدوں مصلی تے آندے ہو جسم کمبن لگ پیندہ ہے کپ کپی تاری ہو جاندی ہے امام زین العابدین دسو کی گل ہے فرمایا جدوں میں رب دے سامنے کھڑا ہون لگ پانا وا تے مینوں رب کولوں ڈر لگنا شروع ہو جاندہ ہے میں ایڈی وڈی ذات دے سامنے کھڑا ہون لگا وا میں ایڈی وڈی ذات دے سامنے سجدہ ریز ہون لگا وا مینوں اللہ دے سامنے کھڑے ہون تو ڈر لگ دے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اسی اج دفاتی دے مجسٹریٹ دے سامنے جائیے تے انج نظراں نیویاں کر کے جانے ہاں بٹن بند کر کے جانے ہاں موبائل بند کر کے جانے ہاں جج صاحب دے سامنے اچھی نہیں بول سکدے یار جج بھی تے انسان ہی نا جج بھی تے بندہ ہی نا او دے کولوں نہیں ڈر دے جیڑا ساری کائنات دا خالق ہے جیڑا ساری کائنات دا مالک ہے جیڑا ساری کائنات دا رازق ہے جے دے سامنے جا کے کھڑے ہونا او دے کولوں نہیں ڈر دے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اللہ کولوں ڈر جاؤ اللہ کولوں ڈر جاؤ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دا راوی آندہ ہے میں مدینہ طیبہ دے اندر گیا ہوا مدینہ پاک پہنچیا مسجد نبوی اندر میں ویکھیا ایک بندہ درس حدیث دے رہا ہے لوگ دے اردہ گرد جمانے میں لوگاں نو پوچھیا ہے کون ہے جیڑا بندہ نبی پاک دے مصلی تے درس حدیث دے رہا ہے واہ قسمتاں والے مسجد نبوی شہر مدینہ ہوئے مسجد نبوی ہوئے مصلی رسول ہوئے نا قسمتاں والے
نے جنہاں نوں اس مسلے تے بہ کے درس حدیث دین دا موقع ملدا ہے اللہ سونے ساڈا بھی دل کردا ہے یہ مسلح نہیں تے کم از کم ریاض الجنہ ہی وکھا دے اللہ مسجد نبوی دیاں نمازاں عطا کر دے اس واسطے نویں نویں جملے چلو تواڈے دے ذوق نو تازہ کراں ہے دل دی تمنا ریاض الجنہ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے کہہ دو آمین رمضان المبارک دا ببرکت مہینہ ہے اللہ دے خزانے چ کوئی کمی نہیں اللہ بار بار سانو اپنے گھر دیاں زیارتاں نصیب فرمائے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے نبی دا مصلی او سونا محلہ نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیانو تو رج کے وکھا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے رمضان دا مولا ہووے مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ سحری کران والے افطاری دے ویلے سحری کران والے افطاری دے ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے تے بڑا پیارا جملہ پڑھ دے نے روضے چ لیٹے نے دو یار تیرے روضے چ لیٹے نے دو یار تیرے انوکھے جہانوں سی او پیار تیرے وفادار یاراں تے حبدار پیارا تے مکھڑے نو تو خواباں چ سانو وکھا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے حضرت ابو ہریرہ رضی اللہ تروا راوی اندے میں پوچھیا لوگو اے جڑا درس حدیث دے رہے کون ہے دسن والے دسیا اے نبی پاک دے صحابی حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے راوی اندے میں حضرت ابو ہریرہ دے کول چلا گیا میں جا کے آکیا ابو ہریرہ جی تو انو اللہ دی قسم لگے منو سچی دسونا تسی نبی پاک دے صحابی ہو آندے ہاں میں نبی پاک دا صحابی ہاں تو انو قسم لگے منو دسونا تسی اپنی اکھاں نال نبی پاک دی زیارت فرمائیے ہاں جی میں اپنی اکھاں نال نبی پاک نو ویکھے ہے حضرت ابو ہریرہ نو راوی کہندا ہے ابو ہریرہ جی تو انو قسم لگے نا منو ایک ایسی حدیث سناؤ جڑی اس ویلے تسی تواڈیاں اکھاں نبی پاک نو ویکھ رہیاں ہون تواڈے کان نبی پاک دی زبان چو جملے سن رہے ہون او کوئی حدیث منو سناؤ نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے چل میں تینو حدیث سنانا وا اللہ دی قسم میں اس ویلے نبی پاک دے سامنے بیٹھا سی میری اکھاں نبی پاک نو ویکھ رہیاں سن میرے کان نبی پاک دی زبان نبوت چو نکلن والے جملے سن رہے سن ایک گل کہہ کے تے حضرت ابو ہریرہ بے ہوش ہو گئے پھر ہوش آیا تے فرماندے نے میں تینوں نبی پاک دی حدیث سناواں جڑی میں نبی پاک دے سامنے بہ کے انہاں اکھاں نال نبی پاک دے چہرے نو ویکھ رہا سا کناں نال سن رہا سا پھر ابو ہریرہ بے ہوش ہو گئے تیسری واری ہوش اندر آئے تے فرماندے نے میں تینوں حدیث سناواں نبی پاک
پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے حدیث میں نبی پاک دے سامنے بیٹھ کے سنیے انہاں کھانا نبی پاک نو ویکھ رہا سا انہاں کناں نال نبی پاک دی زبان چوں نکلن والے جملے جڑے میں تانوں سنا رہا ہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اسی تین بندے جہنم دے اندر جنہاں نال جہنم نو جلایا جائے گا پہلے جہنمی جنہاں نو جہنم دے اندر سٹیا جائے گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پہلا بندہ عالم دین ہوئے گا قاری القرآن ہوئے گا اللہ اکبر عالم ہوئے گا قاری ہوئے گا تے اللہ دی عدالت اندر کھڑا ہوئے گا اللہ فرمان کے دس کی کہنا چاہنا کی کر کے آیا اللہ سونیا ساری زندگی پہلے دین پڑھیا پھر لوگاں نو سنایا اللہ پہلے قرآن پڑھیا پھر لوگاں نو سنایا اللہ ساری زندگی تقریرہ اندر تیرا قرآن سناندا رہا مسلح تے کھڑا تیرا قرآن پڑھدا رہا اللہ سونیا تیرے دین نو سناندا آخر موت آ گئی تے اج تیرے سامنے کھڑا اللہ فرمان کے کذبتا جھوٹ بولدا ہے تو جھوٹ بولدا ہے اے عالم دین تے تدوی قاری القرآن تے تدوی حدیث پاک سینے تے محفوظ کر کے لے جاؤ اللہ دی قسم ڈر لگدا ہے اس رب کولو کتے ساڈیاں ساری زندگی دیاں محنتاں ایک منٹ دے اندر رائے گا نہ ہو جان ساری زندگی دے سفر ساری زندگی دیاں راتاں رب دے دین واسطے سفر کتے اللہ ضائع نہ کر سکے چھڑے اللہ میں تیرے کولو دعا التجا کردا اللہ دین دی خدمت صرف تیری رضا واسطے رضا الہی واسطے ہونی چاہیے علماء کرام غور کرو اللہ فرمان گے کذبتا جھوٹ بول دے تو تے لوگاں نو تقریر اس واسطے سناندا سی قرآن اس واسطے سناندا سی کہ لوگ آکھن جی واہ واہ کیا بات ہے بڑی پیاری تقریر کردا ہے بڑا اچھا قرآن پڑھ لوگ واہ واہ کرن اللہ فرمان گے تو اس مقصد لئی کردا رہا لوگاں نے نعرے بھی مار لے لوگاں نے واہ واہ بھی کر لئی لوگاں نے تیرے تے پھلاں دیاں پتیاں بھی نچھاور کر لیاں آج تیرے واسطے میری عدالت اندر کچھ نہیں آؤ پراؤ کے کھڑا ہو جائے دوسرا بندہ آئے گا نبی پاک فرماندے نے اللہ پوچھے گا ہاں بھی تو کی کیتا ہے اللہ سونے تو مال دیتا ہے میں تیرے رستے اندر خرچ کردا رہا اللہ یتیماں نو دیندا رہا مسکیناں نو دیندا رہا غریباں نو دیندا رہا بیواواں نو دیندا رہا مساجد مدارس تے خرچ کردا رہا اللہ تیرا مال تیرے رستے اندر لاندیاں اج تیرے سامنے آ کے کھڑا وا اللہ فرمان گے کذبتا جھوٹ بولدا پیا تو تے لوگاں نو مال اس واسطے دیندا سی تو تے سحریاں افطاریاں اس واسطے کراندا سی تو تے مساجد مدارس نو اس واسطے دیندا سی کہ لوگ آکھن بڑا سخی ہے ویکھو نا کیویں اللہ دے راہ وچ خرچ کردا ہے لوگاں دی واہ واہ واسطے خرچ کرن والے اور پراؤ کے کھڑا ہو جا تیسرا بندہ آئے گا نبی پاک فرماندے نے اللہ فرمان گے ہاں وہی دس تو کی کر کے آیا اللہ بڑا بہادر سی اللہ تیرے رستے اندر لڑدا تیری توحید واسطے تیرے دین واسطے نبی پاک دی حرمت واسطے صحابہ دی ناموس واسطے اللہ لڑدا شہید ہو گیا تے اللہ میں تیرے در تے آیا کھلوتا اللہ تو آکھے اسی تیرے نبی پاک دی زبانوں سنے ہے کہ شہید دے خون دا قطرہ زمین تے بعد اندر گرد ہے اللہ دے گناہ پہلے معاف کر چھڑ دے اللہ تیرے رستے اندر شہید ہوئے فرمایا کذبتا جھوٹ بولدا پیا ہے تو تے میرے رستے اندر اس واسطے لڑیا سی کہ لوگ آکھن بڑا بہادر ہے لوگ آکھن بڑا جری ہے لوگ آکھن بڑا اچھے طریقے نہ لڑن والا تے جنگ جوئے لوگاں آخ دیتا تے تیرا اجر ضائع ہو گیا اللہ فرمان گے فرشتو انہاں تنہاں نو پکڑ لو جہنم دے کول لے جاؤ تے انہاں نو مودیاں کر کے جہنم دے اندر سٹ دیو
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک گل کر کے تے کتنی دیر روندے رہے. راوی آندا ہے میں چلا گیا یہی بات لے کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میں جا کے انہوں نے جدوں ایک گل سنائی نا حضرت امیر معاویہ کتنی دیر تک روندے رہے حتیٰ کہ روندیاں حضرت امیر معاویہ بے ہوش ہو گئے. یار انہا ڈارے اللہ دا انہا لوگاں دے دل اندر یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اللہ کولوں ڈر جاؤ اللہ کولوں ڈر جاؤ. حضرت ماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی پاک اپنے گھر تشریف لے آئے نا تے حضرت عائشہ روئی جا رہیاں. میرے آقا فرماندے نے ما یبکی عائشہ عائشہ تینوں کنے روایا ہے کیوں روئی جا رہی ہیں تے ماں جی سیدہ عائشہ فرماندیاں نے ذکرت النار اللہ دے نبی جی منو جہنم یاد آ گئی منو جہنم نے رلا دیتا ہے. اور میری ماں میری بہن اج پردہ نہیں کر دیا نے پردہ کرو تے آندی ہے اے تے جناب پرانیاں گلاں ہو گئیاں پردہ کرنا نا میری بہن اج پردے دی عادت تو پا لے کیونکہ کل کفن دے اندر تینوں پردے اندر چھپایا جانا ہے پھر تینوں قبر دیاں سلیپاں دے پردے اندر چھپایا جانا ہے پھر مٹی دے اندر تینوں چھپایا جانا ہے. اس پردے دی عادت اج پا لے کہ کل تیرا قبر دے اندر سا نہ کٹیا جائے کل تینوں کفن دے اندر سا بند نہ ہوئے. اس کر کے پردے دی عادت پا لے میری ماں میری بہن. فرمایا ذکرت النار آہن رب دے در تے آ تے سر نو جھکا کسے کم نہیں آنی تیری التجا. اے بنگلے تے زمینہ اے بنگلے زمینہ گڈیاں نہ ہو سن تے جیباں کفن نال لگیاں نہ ہو سن. اے بنگلے زمینہ تے گڈیاں نہ ہو سن تے جیباں کفن نال لگیاں نہ ہو سن. تیرے بینک بیلنس نہ کر سن وفا کسے کم نہیں آنی تیری التجا. یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اللہ کولوں ڈر جاؤ. پہلا مسئلہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ رب کولوں ڈرن والے بن جاؤ رب کولوں. تے میرے نبی پاک یاد آئے حضرت عبداللہ بن مسعود قرآن سنا رہے نبی پاک سن رہے تے پڑھدیاں عبداللہ بن مسعود ان آیتاں تے پہنچے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ اولائی شہیدہ. تے میرے آقا فرما دے عبداللہ بس کر دے میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو جاری کیونکہ اس آیت دے اندر آخرت دا ذکر ہے. اور جیڑا نبی معصوم عن الخطا سارے نبیاں دا سردار ساری کائنات نالو اعلیٰ تے افضل شخصیت او بھی آخرت دا ذکر سن کے رو پے. اسی کیوں نہیں روندے اسی کیوں نہیں ڈر دے. یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ والتنظر اگلا حصہ اس آیت دا اگلا مسئلہ والتنظر نفس ما قدمت لغد. فرمایا اپنے کل واسطے تیاری کرو. اللہ کل تو کی مراد ہے آج جمعہ دا دن ہے تے کل ہفتہ ہوئے گا. فرمایا نانا والتنظر نفس ما قدمت لغد اس کل دی تیاری کرو. آج تیرا نام عبداللہ ہے آج تیرا نام عبد الرحمن ہے آج تیرا نام زید ہے آج تیرا نام بکر ہے. اس کل دی تیاری کر جس دن تیرا نام لاش ہوئے گا جس دن تیرا نام میت ہوئے گا
جس دن تیرا نام جنازہ ہوئے گا، جس دن تیرا نام ڈیڈ باڈی ہوئے گا، اس دن واسطے تیاری کر۔ وَلْتَنْظُرْ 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 نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ، اس کل دی تیاری کرو۔ اج بازار اندر آنا ہے، گڈی تے بہ کے آنا ہے، سواری تے چڑھ کے آنا ہے، اس دن جس دن لوگاں تے کندیاں تے چڑھ کے آئیں گا۔ وَلْتَنْظُرْ، اس دن دی تیاری کر۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ، آج جانا ہے لوگ آندے نے چودھری صاحب آ گئے، علامہ صاحب آ گئے، پیر صاحب آ گئے، ایم این اے صاحب آ گئے، ایم پی اے صاحب آ گئے۔ اس دن لوگ نہیں آکھن گے، اس دن لوگ اٹھ کے کہن گے کھڑے ہو جاؤ جنازہ آ گیا ہے۔ وَلْتَنْظُرْ وَلْتَنْظُرْ، اس کل دی تیاری کر۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ، آج لوگ تیرا استقبال کر دینے تے کل لوگ آکھن گے، کل لوگ کھڑے ہون گے تے آکھن گے ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو آخر روانہ ہوا۔ ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو آخر روانہ ہوا۔ لوگ نظر مارو نہ پیچھے، کڈیاں کڈیاں ساڈیاں محبوب شخصیات اج سانو نظر نہیں آندیاں پیاں۔ کتے گئے مولانا سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ، کتے گئے حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ، کتے گئے مولانا مدن پوری رحمت اللہ علیہ، کتے گئے مولانا محمد حسین شیخو پوری، کتے گئے مولانا عبداللہ شیخو پوری، کتے گئے قاری عبدالحفیظ فیصل آبادی۔ ہاں دور دی گل نہ کریے، اس ممبر دے وارث دے مالک کتے گئے حافظ اکبر جاوید رحمت اللہ علیہ۔ 43 سال اللہ دا قرآن تو انہوں سنان والے اج نظر نہیں آندے پہ، شاید 3-4 سال تے منو بھی ہو گئے اس ممبر تے پتہ نہیں اگلے رمضان اے ممبر ہوئے میں ہوا یا نہ ہوا، اے مسجد ہوئے اے مسلح ہون تسی ہو یا نہ ہو۔ ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو آخر روانہ ہوا۔ بات کل کی تھی محسوس ہوتا ہے یوں، جیسے گزرے ہوئے ایک زمانہ ہوا۔ کل تک جو تھا رونق زندگی، آج شہر خاموشاں کی زینت بنا۔ محبتوں کا الفتوں کا دیا بجھ گیا، کاروان زینت شرافت چلا۔ زندگی سے خفا ہو کے وہ چل دیے، جیتے جی جو کسی سے خفا نہ ہوا۔ وہ رونق کی صورت میں گزرا جہاں، انہی رستوں سے اس کا جنازہ چلا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد۔ کتھے یاد آئے مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ اپنی وفات تو 1-2 دن پہلا یہ جملے کہہ گئے، آندے نے الف ایس جہان دے دندیاں تو، الف ایس جہان دے دندیاں تو، چرخے چنگ چنگیریاں چگ گئیاں، شکلاں خاک وچ ملا گئیاں، جدوں چوگاں اناج دیاں مک گئیاں، تے پھل لگے جدوں ویل دے بوٹڑے نو، لانگراں سک دیاں سک گئیاں۔ او
محمد شریف یار ایک دن کوچ کرنا شکلاں لک دیاں لک گئیاں ولتنظر نفس ما قدمت لغد اے آؤ اللہ کو ڈر جاؤ اللہ کو ڈر جاؤ تے اپنے کل دی تیاری کرو یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ جدوں چاد بھی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی تیرے کوٹ امیدان دے ٹہ جانے تیرے کم اولڑے رہ جانے تے نبضاں رہن حکیمان دے ہاتھ پڑیاں گولی موت والی سینے وچ ٹھک جانی یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر ثم قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون وقال اللہ تبارک و تعالی فی کلام الاخر فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتی ولا تموتن الا وانتم مسلمون فرمایا او مسلمانوں اللہ ویکھ رہا ہے اللہ تانوں ویکھدا پیا ہے اللہ کول تسی جانا رب کولوں ڈر جاؤ حق تے آ جاؤ حق کا تقاتی ولا تموتن الا وانتم مسلمون فرمایا اللہ کولوں ڈر جاؤ اللہ کولوں ڈرن والے بن جاؤ اللہ تانوں ویکھ رہا ہے حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے گناہگارا شرابیا زانیاں گناہ اوتھے جا کے کرنا جتھے رب تینوں نہ ویکھ رہا ہوئے شراب اوتھے جا کے پینا جتھے رب تینوں نہ ویکھ رہا ہوئے زنا اوتھے جا کے کرنا جتھے رب تینوں نہ ویکھ رہا ہوئے جوا اوتھے جا کے کھیل جتھے رب تینوں نہ ویکھ رہا ہوئے فراڈ اوتھے جا کے کر جتھے رب تینوں نہ ویکھ رہا ہوئے رب ہر تاں تے ویکھن والا ہے ولا تموتن الا وانتم مسلمون اللہ تینوں ویکھ رہا ہے اللہ کو ڈرن والا بن جا قرآن پاک دا ایک اور مقام فرمایا یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان فرمایا اے میرے بندے یا معشر الجن والانس اے میرے بندے گناہ کر اوتھے جا کے گناہ کر جتھے میری زمین نہ ہوئے جتھے میرا آسمان نہ ہوئے یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض زمین بھی میری بنائی ہوئی تم ہی میرا بنایا ہویا تے میری زمین تے میرے آسمان دی چھت تھلے میریاں نافرمانیاں کر دے تینوں شرم نہیں آندی یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا نکل جا میری زمین تو اگر میری زمین تے رہ کے میری نافرمانیاں کرنیاں نے اگر میرے آسمان دے تھلے بہ کے میری جناب نافرمانیاں کرنیاں نکل جا رات آ جاؤ اس رب نو اللہ فرماندے نے جتھے بھی جاؤ گے مینوں سامنے ہی پاؤ گے میں تو نہیں چھپ سکدے میں تو نہیں نٹھ سکدے میں تو نہیں لک سکدے موت آنی ہے مومن ہوئے تے تد بھی آنی ہے کافر نو بھی موت آنی ہے مرد نو بھی موت آنی ہے عورت نو بھی موت آنی ہے ہر بندے نے مرنا ہے مر کے قبر دے اندر جانا ہے تے پھر رب دے سامنے کھڑے ہونا ہے جا ویکھ قبر دی وادی نو آبادیاں
دی بربادی نو چھڈ دنیا دے غم چھادی نو کو لا الہ الا اللہ ویکھ یا کر رکھ یاد قبر دیاں کنداں نو رکھ یاد قبر دیاں کنداں نو نبی پاک علیہ السلام فرما دے نے اے بد بندہ قبر دے اندر جائے گا تے قبر نو انج کٹے گی نا ادھرلی دیوار ادھر نال مل جائے گی ادھرلیاں سجے پاسے والیاں پسلیاں کھبے پاسے تے کھبے والیاں سجے پاسے ہڈیاں ٹوٹ جان گیاں کھوپڑی تباہ ہو جائے گی کھوپڑی ٹوٹ جائے گی قبر دے اندر اج ہزاراں لوگ تیرے نال محبت کر دینے کل قبر دے اندر ہزاراں کیڑے مکوڑے تیرے چہرے نو نوچن والے ہون گے اج ہزاراں لوگ تیرے نال محبت کر دینے کل ہزاراں کیڑے تیرے جسم دی ایک ایک شے نو کھا جان گے ہڈیاں دی مٹھ بن جائیں گا امیر تے ہڈیاں دی مٹھ غریب تے ہڈیاں دی مٹھ کالا تے ہڈیاں دی مٹھ گورا تے ہڈیاں دی مٹھ اے سارے ہڈیاں دی مٹھ بان جان گے رکھ یاد قبر دیاں کنداں نو نہ بول تو کفن دیاں بنداں نو چھڈ جانا ہی زند فرزنداں نو کو لا الہ الا اللہ قال اللہ تبارک و تعالی ومنها خلقناکم وفیہا نعیدکم ومنها نخرجکم تارۃ اخری اللہ فرماندے نے تین جملے انسان واسطے کوئی امیر ہے تے تین جملے کوئی غریب ہے تے تین جملے کوئی کالا ہے تے تین جملے کوئی گورا ہے تے تین جملے کوئی جناب جنیاں مردی دولتاں والا تین جملے اور حقیقت بندے دی صرف تین جملے ہی نے موت دے بھی تین حروف قبر دے بھی تین حروف دفن دے بھی تین حروف معاشر دے بھی تین حروف نشر دے بھی تین حروف اے سارے تین سانوں دس دے پہنے بندیا تین جملے تیرے واسطے فرمایا وَمِنْهَا خَلَقْنَاكُمْ پہلا جملہ تیرے واسطے وَمِنْهَا خَلَقْنَاكُمْ بندیا تینوں اللہ نے مٹی تو پیدا کیتا ہے کدی اس مٹی تے لمحہ پہ کے کدی اس رب نال مخاطب ہو کے بھی تے سوچیا کرنا اللہ اج میں مٹی دے اتے ہاں 30 سال عمرے 40 سال عمرے 50 سال عمرے 60 سال عمرے کل ایسے مٹی دے تھلے چلا جانا ہے وَمِنْهَا خَلَقْنَاكُمْ وَفِيهَا نُعِيدُكُمْ ایتھے مختصر زندگی ہے قبر دے وچ لمبی زندگی ہے قیامت تک سونا ہے ایتھے 40 سال اتے رہنا ہے مٹی دے پھر قیامت تک مٹی دے تھلے رہنا ہے فرمایا وَمِنْهَا خَلَقْنَاكُمْ وَفِيهَا نُعِيدُكُمْ مٹی جو تم پیدا ہویا مٹی دے اندر دفن ہونا ہے وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى پھر اسے مٹی تو تینوں اٹھایا جانا ہے اے تین جملے انسان دی حقیقت زندگی دے تین جملے نوٹ کر کے لے جاؤ وَمِنْهَا خَلَقْنَاكُمْ وَفِيهَا نُعِيدُكُمْ اے تین جملے انسان دے سامنے ہونا انسان کدی رب دیاں نا فرمانیاں نہیں کردا رمضان المبارک دا دوسرا خطبہ جمعۃ المبارک ہے آگ اس رب نال عہد کر لئیے اللہ جتنی زندگی گزری ہے جنج دی گزری ہے اللہ تیرے کولوں معافیاں مانگدا واں اللہ مینوں معاف کر دے نال میں عہد کردا اللہ اج دے بعد تیریاں نافرمانیاں نہیں کرنیاں اج دے بعد تیرے رسول دیاں نافرمانیاں نہیں کرنیاں اللہ مینوں اپنا بندہ بنا لے اپنے کولوں ڈرن والا بنا لے وَمِنْهَا خَلَقْنَاكُمْ وَفِيهَا نُعِيدُكُمْ وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ موت دا وقت قریب آیا ماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ پریشان پتر خیر کیوں پریشان نظر آ رہی ہے ابا جی تہاڈی
موت دا وقت قریب ہے تے گھر دے اندر کفن واسطے چادراں بھی کوئی نہیں. ابا جی تسی امیر المومنین ہو, 2.5 سال مسلماناں دی خلافت کیتی ہے, اج دنیا تو رخصت ہون دا وقت قریب ہے تے گھر اندر کفن کوئی نہیں. تے حضرت ابو بکر دیاں اکھاں ڈل پئیاں, پترے دے اندر پریشان ہون والی کیڑی گل ہے جے کفن دیاں چادراں کوئی نہیں تے مینوں اے میرا پرانا کپڑا دھو کے مینوں کفن دے دیا جے نویاں چادراں میسر بھی آ گئیاں تے کسے غریب نو دے دیا جے کام آ جان گیاں, مینوں پرانے کپڑے اندر ہی کفن دے دیا جے, کیونکہ کل قبر دی اندر نویں کپڑیاں نے کم کوئی نہیں آنا, نویں جوڑیاں نے کم کوئی نہیں آنا, نویں کفناں نے کم کوئی نہیں آنا. اوتھے کم آنا ہے تے تیرے نام آئے اعمال نے آنا ہے, اوتھے کم آنا ہے تے تیریاں نیکیاں نے آنا ہے, اوتھے کم آنا ہے تیرے روزیاں نمازاں نے آنا ہے, اوتھے کم آنا ہے تیرے صدقہ خیرات نے آنا ہے. فرمایا پرانے کپڑے اندر کفن دے دیں عائشہ, جے رب نو میرے اعمال چنگے لگے رب اس پرانے کفن اندر ہی معاف کر چھڑے گا, تے جے میرے نام آئے اعمال داغی ہویا تے نویں کفناں میں اتھے کم کوئی نہیں آنا. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. آ جاؤ رمضان دیاں اینا بابرکت کڑیاں اندر, رمضان دیاں اینا پر رحمت کڑیاں اندر, رمضان دیاں اینا پر برکت کڑیاں اندر اس رب کولوں اپنے گناہاں دی معافی مانگ لے, او دا ڈر اپنے دل اندر پیدا کر لے, کل دی تیاری کر لے آج تو شروع, تے پھر رب دے در تے آ کے ایک واری آخنا میں گناہ لگار بندہ, اللہ میں خطا کار بندہ, میں سیاکار بندہ, اللہ اج تیرے در تے آیا ہاں تے مولا التجاواں کردہ پہ آواں کہ معافیاں دے کلم اج پھر اللہ سونیاں, معافیاں دے کلم اج پھر اللہ سونیاں, چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں, چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ, آندے آندے ہوئی میں تو دیر اللہ سونیاں, معافیاں دے کلم اج تے اللہ دے نبی فرما دے جو بندہ آندے نا اللہم اغفر لی ذنبی, اللہ نا سارے فرشتیاں نو کٹھے کر لیندے تے اللہ کہندہ ہے ویکھو فرشتیو آ میرا بندہ جڑا 30-40 سال میریاں نافرمانیاں کردہ رہا, اج ہدایت آ گئی ہے رمضان دے مہینے اندر آ کے میرے در تے کھڑا ہو کے کہندہ ہے اللہم اغفر لی ذنبی, اللہ میں گناہ واندہ اٹیا تیرے در تے آ کے معافی مانگ دا. انہیں ایک واری آکھیا اللہم اغفر لی ذنبی, اللہ فرما دینے فرشتے ہو گواہ ہو جاؤ میں اپنے بندے نو معاف کر کے جنت عطا کر چھڑیے. یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. دو باتاں رب کو ڈرن والے بن جاؤ, کل دی تیاری کر لو. اگر اے دو گلاں ساڑھے دل تے لکھ دیتیاں گئیاں, سمجھ آ گئی, واللہ زندگی بھی آسان آخرت بھی آسان ہو جائے گی. اللہ کو دعا ہے اللہ منو اور توانو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی نال عمل دی توفیق نصیب فرمائے. جس طرح پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر توانو دس دیتا گیا سی کہ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جامعہ تعلیم الاسلام مامو کانجن تو ساتھی آئے نے, اور رات نو انشاءاللہ مولانا عبدالرشید حجازی حفظہ اللہ تعالیٰ وہ بھی تشریف لے آنگے, بار ساتھی کھڑے ہونگے, سارے ساتھی اپنا اپنا تعاون شامل کر کے جایا جے. اے دینی ادارے مساجد مدارس تساں احباب دے
تعاون نال چل دے نے۔ اللہ کو دعا ہے تسی اللہ دے رستے اندر خرچ کر دیو، اللہ اپنے وعدے دے مطابق اللہ اسی دعا کر دیا، تیرا وعدہ ہے کہ جیڑا میرے رستے اندر 1 روپیہ خرچ کردا ہے میں 700 گناہ تک بڑھا کے انہوں واپس کر دینا۔ یقیناً اگر اخلاص ہوئے دل اندر اللہ دے رستے اندر خرچ کرو، اللہ اسی طرح واپس لٹاندا ہے۔ اللہ زیادہ تو زیادہ سانو ان مساجد، مدارس اور آبا مساکین دا تعاون کرن دی توفیق نصیب فرمائے۔ سارے ساتھی ضرور حصہ پا کے جایا جے، اور اے وہ ادارہ ہے جے دے اندر حافظ اکبر جاوید رحمت اللہ علیہ بھی زیر تعلیم رہے، میں گناہگار بھی اسے مدرسے تو فارغا۔ ساڈا حق بند ہے ساڈی مادر علمی جنہیں سانو دین دا علم دیتا، اج اسی تواڈے سامنے کھڑے ہو کے وعد و تبلیغ کر رہے ہیں۔ اللہ اے دے نال میں اے بھی دعا کردا ہمیشہ سانو تکبر اللہ غرور تو محفوظ فرمائی۔ اللہ جو تیرے دین دی خدمت کریے صرف تیری رضا واسطے کر دیا، اللہ اپنی بارگاہ اندر مقبول و منظور فرما۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔